پوری دنیا دی مسلمان عورتوں نو میرا پیغام ہے کہ وڈیاں وڈیاں چادراں سر تے کرو، سارا نظام بدل دیو۔ کوئی پوچھے کی ہویا؟ انہیں کہا جنہ دی قیادت وچ میں جانا ہے جنت وچ، انہاں دا دوپٹہ چاند تے سورج بھی نہ ویکھ سکدے۔ بدلو نظام، گھراں وچ بھی مسلمان وڈیاں وڈیاں چادراں، دکاندار پریشان ہو جان، ملانے دے آرڈر بن جان، کہندے کڑیاں وڈیاں وڈیاں چادراں مانگ رہی ہیں۔ ہن پتہ ہے کی ہے، ہن دکاناں تو کپڑے لین جاؤ عورتاں دے تو کہندے دوپٹے مختصر ہو گئے، اسی گل کرو انہاں کہندے جی سانو آرڈر ہی اس طرح دین، نظام بدل دیو سارا، اینج نظام آنا ہے۔ مسلمان عورتاں وڈیاں وڈیاں چادراں کرنیاں شروع کرن، نوجوان بچے قرآن دیاں تلاوتاں شروع کرو، کیبلہ چک کے باہر سٹو، اے بکواس کرتے ہیں ٹی ویاں تے بیٹھ کے حضور دی ناموس دے خلاف، تسی انہاں دے پیسے دیندے انہاں ٹی ویاں نو، انہاں دیاں کیبلاں چھڈو تے وہ منگنا گداگر بنن۔ انہاں کہا کی ہویا؟ انہاں کہا تیرے در سے یہ یار پھرتے ہیں، پھر در بدل یوں ہی۔ عملاً حضور نال پیار کرو۔ ہاں جی توجہ بھائی، عملاً حضور نال پیار کرو۔ ارباں دے مالک بن کھڑوتے، تسی راتی کیبلہ نہ بھی ویکھیا تے کی ہویا؟ عورتاں دے جسم نہ بھی ویکھے تے کی ہویا؟ تینوں جے بے چینی ہوے تے ایک واری تصور کری گنبد خضرا ویکھی، نیند آندی کہ نہیں آندی تینوں؟ گلاں کرنا ہے، تسی بھی کوئی تو بدلو نا۔ آج منکرین ختم نبوت اسی میر پور بھی انہاں دے خلاف کانفرنساں کریے، پاکستان وچ بھی کانفرنساں کریے، وہ اپنے وڈے وڈے عہدیاں تے بیٹھ کے مسلماناں نوں ایویں باندراں دی طرح نچان۔ ادا جواب کے وے؟ ادا جواب عملاً حضور نال پیار ہے۔ جتھے بھی جاؤ تے نکاح پڑھاندے بھی علماء ایک گل کرن کہ میں اوے منڈیا رسول اللہ دی شریعت دے مطابق تیرا نکاح کرن لگا، نظام مصطفیٰ جاندا حضور کون ہیں؟ حضور آخری نبی وا۔ بھری مجلس وچ ہزاراں دا مجمع ہوے، بڑے بڑے چودھریاں دیاں شادیاں ہون، اتھے بھی کہو جاندا حضور دی شریعت کیڑی، جاندا رسول اللہ نو، حضور آخری نبی ون۔ حضور کی آمد کے بعد جو آدمی دعویٰ کرے کسی قسم کا نبوت کا، وہ کافر ہے، بے باک ہے، وہ مرتد ہے۔ تسی نکاح دی محفل وچ انج گل کرو تے محمد عربی دا دین آنا ہے کہ نہیں آنا تخت تے جناب؟